حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ اپنی کتاب فیوض الحرمین دے اندر لکھتے ہیں کہ میں مکہ معظمہ وچ ساں میلاد والے دن یعنی 12 ربیع الاول شریف نو کہندے نے میں مکہ معظمہ وچ ساں اور مجلس میلاد وچ موجود ساں۔ لوگ حضور کا درود پڑھ رہے سن، حضور دی ولادت دا بیان کر رہے سن، حضور دے معجزے بیان کر رہے سن۔ شاہ ولی اللہ جو اللہ دے ولی سن وہ فرماندے نے کہ میں اس مجلس وچ انوار اور برکتاں ویکھیاں تے جدوں غور کیتا تے غور کرن تے معلوم ہویا کہ او انوار انہاں فرشتیاں دے سن جو اس طرح دی مجلساں دے وچ حاضر ہویا کردے ہیں۔ شاہ ولی اللہ محدث دہلوی آپ مزید فرماندے نے اپنی کتاب در ثمین دے اندر لکھتے ہیں کہ میرے والد شاہ عبد الرحیم، انہوں دے والد کا نام کی سی سید عبد الرحیم شاہ عبد الرحیم، کتاب دے اندر شاہ صاحب لکھتے ہیں کہ میرے والد شاہ عبد الرحیم نے مینوں دسیا کہ میں جدوں میلاد دے دن آندے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی وچ کھانا پکوا کے غریباں وچ تقسیم کردا سا۔ یہ میرا معمول سی کہ ہر سال میلاد دے دناں وچ حضور لئی کھانا تقسیم کردا سا، غریباں وچ حضور دا لنگر تقسیم ہوندا۔ کہندے نے ایک سال ایسا آیا کہ میرے کول سوائے بھجے ہوئے چنیاں دے کچھ نہیں سی، بس بھنے ہوئے چنے وہ سن، ہور کوئی وسیلہ نہیں سی، کوئی چیز اور دستیاب نہیں سی۔ کہندے ناچار میں انہاں چنیاں دے اُتے ہی فاتحہ دلائی، حضور نے اصال ثواب کیتا تے وہ چنے غریباں میں تقسیم کر دے۔ شاہ ولی اللہ دے والد لکھتے پے نے شاہ ولی اللہ اپنی کتاب در ثمین دے اندر کہ میرے والد اے بیان کردے نے کہ جس سال میں بھجے ہوئے چنے انہاں تے میلاد کیتا تے تقسیم کیتے، فرمایا میرے والد کہندے نے اس رات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا خواب دے اندر کہ اوہیو چنے جڑے تقسیم کیتے سن وہ سرکار دے سامنے پے نے تے انہاں چنیاں نو ویکھ ویکھ کے نبی پاک خوش ہو رہے ہیں۔ حضور نے قبول فرمائے نا، قبول فرمائے تے خوش ہوئے نا۔